جی السلام علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ کی حال ویر جی، ٹھیک ٹھاک او؟ امید کرنا میرے بھرا سارے ٹھیک ٹھاک ہون گے۔ ویر جی، اج اسیں جلو پارک آئے آں، فیملی آئی سی نال تے سیل سول کرن آئے آں۔ میں کہیا اج ولاگ ایتھے بنے گا۔ ماشاءاللہ بڑی ودھیا جگہ۔ اج تہانوں سیل کرانے آں، نالے تسیں ولاگ دا پورا مزہ لینا اے۔ تے چینل نوں لائک تے سبسکرائب کر دیا کرو۔ جیہڑے میرے بھرا نویں آندے نیں، بیل دبا دیا کرو۔ آؤ میرے نال، میں تہانوں وکھانا واں، انشاءاللہ تہانوں بڑا مزہ آئے گا۔ ایہہ جلو پارک اے لاہور شہر دی، تے سارا تہانوں ایتھے زو وی اے، بڑا مزیدار کم اے، تہانوں وکھانا، آؤ میرے نال۔ ہاں جی ویر جی، اسیں آ گئے آں جلو پارک دے اندر۔ ایہہ ویکھو ذرا، تہانوں پہلے نمبر تے مور وکھانے آں۔ مور نیں اپنیاں۔ ایہہ مورنی نئیں، مور ہیگا۔ ہاں بھئی مور شریف، کی حال اے تیرا؟ ٹھیک ٹھاک اے؟ بیمار نئیں، صحیح اے پتر۔ اوئے ایہہ ای اے بھائی، ایہہ ای ویکھ لے۔ چل یار، پر کھول کے وکھا ذرا بچیاں نوں۔ بچوں کو پر دکھاؤ اپنے کھول کے۔ ایہہ ویکھو جی، ماشاءاللہ کڈا سوہنا مور اے۔ تے ایہدے تے اللہ پاک نے ویکھو کلیاں کیسیاں کھلاریاں، ٹکیاں بنیاں ہوئیاں، ٹکیاں۔ کیا بات اے جی۔ چل کھول کے وکھا دے پر ایہناں نوں، بچیاں نوں۔ ایہہ لو نئیں، ویکھ لوو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ توں کڈا سمجھدار اے، ہیں؟ تینوں کہیا اے نا، مینوں لگدا توں، اوہدا پیر ای کسے دا اوہدے پیر تے انگلیاں کسے نے پھس گئیاں۔ اللہ پاک نے خوبصورتی وچ ویکھ لا کنی پائی ہوئی اے۔ پیر دے تے کسے نے نا کوئی چیز، جانور نے خراب کر تے، کسے نے وڈھ دتے نیں یا انج کوئی نقصان ہو گیا اک پیر دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ دیکھو جی، ایہناں دا تے مینوں نام نئیں آندا۔ تے تتراں ورگی کوئی چیز اے، جیویں تتر ہوندے نیں۔ ایتھے ماشاءاللہ نا واہوا کھڈے شڈے ہیگے نیں تے ایہناں دا بڑا ایتھے ہیگا جانور، ایہناں نے بڑا پرندہ رکھیا ہویا۔ پہلے نئیں سی اینا ہوندا تے ہن زیادہ ہو گیا۔ ایہہ جی باندر وی ایتھے ہیگا جے، ویکھو ذرا۔ گھاہ کھا رہیا، گھاہ۔ پتہ نہیں کیا۔ یہ کیا ہے؟ پاپا، یہ مرغی۔ نہیں، یہ مرغی نہیں ہے بیٹا، یہ اور کچھ چیز ہے۔ لگتا ہے میں نے اپنی مرغی ذبح کر دیا سی۔ میاں پھڑ یار، ایہہ تے کملا۔ ایہہ جانور دا سانوں نام نہیں آندا، تے جیہڑے بھائی نوں پتہ ہووے کمنٹ کر کے ضرور دسے۔ ایہہ کلا ہی ہیگا ایتھے، ایہدے نال کوئی ساتھی نہیں ہیگا۔ ایہدے اندر ایہناں نے ہرن وی چھڈے نیں تے وچ ایہناں نے پانی the system بنایا، تلاء تلو ہیگا۔ پراں آ یار، تہاڈی وجہ توں پراں بھج جاندے نیں، ڈردے بڑے۔ ایہہ ہرن ہیگے نیں، نر نیں، بڑیاں دوڑاں لاؤندے نیں ایہہ۔ موبائل بڑی چھیتی کھوہندے نیں۔ چکوراں ہیگیاں، چکوراں۔ ایہہ چکوراں نہیں ہوندیاں، ایہہ ہور کوئی چیزاں۔ چکور لکھیا اے۔ وچ بختاں دے بچے وے کیسے نیں او وے۔ ایہناں وچ چکور لکھیا اے۔ اوہ انج اوہناں نے لکھ دتا نا، صحیح نہیں لکھدے۔ پہلے چکوراں ہونیاں نیں ایتھے۔ بختاں دے بچے وی کوئی ڈفرنٹ ہی نیں نا۔ بختاں وی کوئی ہور قسم دیاں نیں۔ اوہ کڈے پیارے ڈیزائن نیں وچ۔ نہ کر یار، ساریاں دی لتاں پتہ نہیں کیوں خراب نیں ایہناں دیاں۔ مڑ بولیا۔ مڑی زیادہ ہی لگدی یار۔ ایہہ سارے ہی میرے حساب نال نا کوئی نہ کوئی بیمار ای۔ ایہہ اکھ بند اے نا ایہدی۔ ایہدی اکھ نہیں اے صحیح آ، پرلی کھلی اے۔ پرلی کھلی اے، ایہہ اکھ وی بند اے، پرلی کھلی اے نا۔ ایہہ ہی ایہناں نوں مسئلہ ساریاں نوں۔ سارے جانور اک نال تھوڑی کوئی نہ تھوڑے تھوڑے کوئی نہ کوئی نا ہوئے نیں۔ اوہ، ایہہ ہیگے نیں دوجے گانی والے بولن والے طوطے ای۔ ہاں جی۔ لیکن ایہناں ہیگے نیں زیادہ، ایس وجہ توں نا ایہہ ایہناں نوں کوئی سکھا نہیں سکدا۔ سکھایا جاوے تاں بولن والے نہیں آ۔ ہیں؟ چپ کر۔ چپ کر۔ مٹھو۔ مٹھو۔ نہ، ایہہ زیادہ ہی اے۔ مٹھو میاں۔ مٹھو میاں۔ نتھ پائی نے، نواں لیاندا نے۔ ایہدی نتھ پائی ہوئی، لگدا نواں لیاندا اے نا۔ ایہہ رچھ اے جی۔ اوہ اصلی اے کہ نقلی؟ نہیں، نقلی اے۔ نہیں بھائی، اصلی۔ نہیں، اندر مارنی، توں اودھر کی لین گئی ایں؟ ہاں۔ ہاشم کڈا شدائی جے، ہے نا، اس کے اندر جانا ہے۔ بھائی آ جائے۔ کنے ملے جے؟ اوکے۔ ایہنوں پچھ لو، ہور ہیگے نیں۔ بھا جی پنجرے چ وی شوق ہوندا اے۔ ایہہ جانور پنجرے چ وی شوق۔ پتہ نہیں۔ بیٹا۔ آگے چلیں۔ اب آگے دیکھو نا، آگے۔ گوشت پان لگے نیں، گوشت۔ تے آہو بھائی، سامنے سنبھالنے بڑے اوکھے۔ پاپا، میرے وچ بڑی نرم ہوندی اے۔ دیو۔ ایہہ ویکھو جی، رچھ نوں بھکھ لگی اے، بھالو نوں، تے وچارا درخت کھان ڈیا اے۔ ایہناں دی دیکھ بھال جیہڑی نا اینی کردے نہیں اے۔ ارے درخت، اوہ پیشاب کردا پیا ای۔ گندا پیشاب پیا کرن ڈیا۔ دوویں نر ہیگے ای آ۔ اوہ دو ہی ہے نا۔ ہاں جی۔ پنج۔ اک ہور کدھر ہے پاپا؟ ہیلو بشیر بھائیے، او بھائیے۔ اسیں ہن تہانوں ہرناں دا جھرمٹ وکھانے آں پورا۔ ماشاءاللہ، کنے زیادہ جانور نیں۔ ایہہ جی ساڈی گڈی آ گئی اے تے اسیں ہن چلے آں واپس۔ تے ہن سانوں اجازت دیو، اللہ حافظ، السلام علیکم۔ جھونڈے لینے نیں۔